الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر علماء کرام، ناطقانان شیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام، حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 14ویں سالانہ محفل نور کی برسات آپ دس چیک نمبر 463 گافوی مدرسہ غوثیہ رضویہ منظر الاسلام تحصیل سمندری ضلع فیصل آباد اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجمن غلامان مصطفیٰ چک نمبر 463 گاہ پہ چھوٹا دے تمام اراکین دا جڑی سالہ سال تو اس محفل مبارکہ دے اہتمام و انسرام فرما کے منوں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرما رہے. عزیز محترم خصوصاً جناب قاری محمد نثار صاحب، جناب سید افضال صاحب، محمد عمران جٹ، شفقت رسول، میاں محمد طارق، میاں محمد رضوان، محمد کاظم شاہ، شاہد ملک، عامر باجوہ اور میاں جمیل سمیر ہوٹل والے ہر سال بہت خوبصورت اہتمام فرما کے اس جامعہ دے اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین دی خدمت اس حوالے نال بھی کیتی جا رہی اور محفل کروا کے بھی کیتی جا رہی. قرب و جبار تو تسی سارے تشریف لکے آئے. جناب ملک محمد عارف صاحب، ملک محمد وسیم صاحب، محمد نوید، محمد عاصم بھائی حق نواز صاحب، اس سارے فیصل آباد تو ماشاءاللہ ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، جناب محمد مظہر صاحب اور ایک دا نام لواں بڑی لمبی چوڑی تفصیل ہے. اس سارے فیصل آباد تو مختلف علاقیاں تو آپ احباب دی محفل نو سنن واسطے تشریف لکے آئے.
اتنے کو نوجوان میں کہہ رہے تھے کہ میں وزیر آباد تو آیا جی، تو وہ بڑا سفر کر کے ماشاءاللہ اللہ تبارک و تعالیٰ انہوں قبول فرمائے، ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر حضرات، قاری نثار صاحب اور انہاں دی ساری ٹیم، خصوصاً انجمن غلامان مصطفیٰ دے تمام اراکین، اس سارے میرے اور تہاڈے والوں مبارکباد اور ہدیہ تبریک اسی انہاں پیش کرنے ہیں کہ اس مہنگائی دے دور دے اندر بڑا مشکل ہے کہ انسان اپنا گھر چلا سکے، دیگر معاملات وال انسان دی توجہ نہیں جاندی، مگر محفل میلاد کرانا اور ہر سال 14 سال کرانا اور پھر اپنی نیک کمائی وچوں کچھ نہ کچھ حصہ روزانہ رکھنا کہ میں سال بعد حضور دا ذکر کروانا ہے، اخراجات کرنا یہ بڑا مشکل ہے، مگر رسول کریم علیہ السلام جنہوں پسند فرمالن تو جدہ مال اپنے دین واسطے پسند فرماون، یاد رکھو اتھے مقدار نہیں وکھی جاندی کہ کتنے زیادہ اخراجات کیتے جا رہے ہیں، اتھے انسان دی نیت، انسان دا خلوص، او دی خدمت دا جذبہ دیکھیا جاندہ ہے۔ نبی کریم علیہ السلام نے ایک دن صحابہ نے فرمایا کہ دین اسلام نے مدد دی ضرورت ہے تے مال لگے آؤ۔ قرآن چ رب نے مال پہلے مانگے جان بعد وچ منگی ہے، کیونکہ جڑا رب دی راہ وچ مال نہ دے سکے وہ جان کدوں دے سکدا ہے۔ نبی کریم نے فرمایا صحابہ اپنا مال پیش کرو، صحابہ نے ڈھیر لگا دیتے مسجد نبی دے صحنے۔ شام نے ایک صحابی تھوڑے جی کھجوراں لے کے آئے تھے، عرض کی تھی یا رسول اللہ میں نے پتہ چلیا کہ اسلام نے ساڑی مدد دی ضرورت ہے، میں سارا دن مزدوری کر کے 2 سیر کھجوراں کمائیاں، 1 سیر کھجوراں اپنے بچیاں واسطے رکھائیاں تے 1 تو ہاڑی خدمت چ لے کے آیاں۔ نبی کریم علیہ السلام انہاں کھجوراں پکڑ کے بڑی دیر تک ویکھدے رہے تو روندے رہے، بعد ایک فرمایا کہ انہاں کھجوراں سارے ڈھیر تے کھلار دیو۔ عرض کی تھی یا رسول اللہ وجہ کی ہے؟ فرمایا انہاں تھوڑیاں کھجوراں دے صدقے سارا ڈھیر منظور ہو جانا ہے۔ اتھے انسان دے نیت ویکھی جاندی ہے، مقدار نہیں دیکھی جاندی، تو اس ہر سال نبی پاک دے دین متین دی خدمت واسطے اس محفل دا اہتمام کر دینے یقینی طور تے 14 سال اسے ہی محفل چو کئی بچے ایسے ہوں گے جڑے پہلے اتھے سامنے بیٹھ کے سن دے سن، ہونوں ممبر رسول تے آکے تے اتھے سٹیج تے بیٹھ دینے تے نبی پاک دیا ناتا پڑھ دینے۔ بے شمار ایسے لوگ ہوں گے کہ جنہاں نو اس محفل چو 14 سال سن دے شوق پیدا ہو جا کہ فلاں عالم دین آ رہے نے تو میں بھی اب بچہ عالم دین بناواں، میری بھی اولاد نبی پاک دے دین دی خدمت والے بچے پیدا ہوں۔ بے شمار ایسے ہوں گے جڑے اس محفل چ بیٹھ کے سن کے نمازی ہو گئے، کئیاں نے اپنیاں چہریاں تے داڑیاں سجا لیاں، کئیاں بچیاں نو درس نظامی کرن دا تے عالم دین بنن دا، حافظ قرآن بنن دا شوق پیدا ہویا ہوگے گا۔ تو اے محافل جڑیاں سی کروانے ہیں اے فضول نہیں ہیں، اللہ کریم نے ان محافل دے ذریعے اور انہ دے ذریعے اپنے محبوب کریم علیہ السلام دے ذکر پاک میں جڑی بلندیاں وہ اللہ نے وعدہ کی تو سنے ورفعنا لک ذکرک، اسی محفل کرا کے حضور دا ذکر بلند نہیں کر دے، نہیں بلکہ حضور دا ذکر انہ بلند ہے کہ جڑا حضور دا ذکر کرے وہ دا بخت بلند ہو جاتا ہے۔ تو انتظامیہ والے بہرحال میری اور تواڈی مبارکباد دے مستحق نے، اللہ کریم انہ سارے نوجوانوں ان جی پاکیزہ جوانی عطا فرمائے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ قاری صاحب قبلہ حضور بھی تشریف لکے آئے اور بے شمار سارے حافظ قرآن اللہ کریم نے انہ دے بارگج پیش کیتے اور وہ حافظ قرآن بن گئے۔ اللہ تبارک و تعالیٰ قاری صاحب قبلہ نو قاری طلحہ صاحب نو بھی عمر خضری عطا فرمائے، اونا جانا صاحب دا قبول ہوئے۔ منوں قاری نثار صاحب فرما رہے سن کہ ایسا نو واقعہ کربلا تو کئی صدیاں نے اس واقعے دی تربیت کی تھی۔ واقعہ کربلا کوئی حادثہ نہیں کہ اچانک رونما ہو گیا، اس واقعے دی تربیت صدیاں کی تھی، مگر قیامت اور قیامت تو بعد تک دے اثرات انسانیت اٹھتے رہن گے۔ امام علی مقام نے کربلا دے میدان ایک ایسی تاریخ رقم کی تھی، قرآن رب نے فرمایا کم من فیات قلیلت غلبت فیاتن کثیرت باذن اللہ،
اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے بھی ہومن تے او بہتی تعداد تے غالب آ جاندے نے۔ میدان بدر وچ بھی ای ہویا کہ ادھر 1000 تے ادھر 313، تھوڑی تعداد والے بڑی تعداد والے تے غالب آ گئے۔ تسی طالوت تے جالوت دی جنگ پڑھ کے دیکھ لو، فرعون تے موسیٰ علیہ السلام دی جنگ پڑھ کے دیکھ لو، تسی واقع کربلا یا میدان بدر پڑھ کے دیکھ لو، تھوڑی تعداد والے بہتی تعداد والے تے غالب آ گئے۔ اللہ رب العزت نے انہوں نے اپنی مدد بھی عطا کی تھی تے فتح بھی عطا فرمائی۔ ہمیشہ غالب اللہ نے فرمایا ایمان والے ہی رہن گے۔ اگر ہون ایمان والے تو کربلا دے میدان وچ او بھی قرآن پڑھ رہے، اے بھی قرآن پڑھ رہے، او بھی کلمہ پڑھ رہے، اے بھی کلمہ پڑھ رہے، او بھی نمازاں پڑھی جا رہے، اے بھی نمازاں پڑھی جا رہے۔ ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آؤدا کہ دونوں گروہ نبی دا کلمہ پڑھنے والے نے، انہاں چ سچا کون ہے؟ پر قرآن چ رب نے جدوں انہاں دونوں گروہاں دا ذکر فرمایا نا جڑے حق والے تے باطل والے نے، تو اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، فرمایا ایمان والے نماز تے صبر کو مدد لو، ان اللہ مع الصابرین، اللہ صبر والوں دے نال ہے۔ حالانکہ رب نے نماز تے صبر دا کٹھا ذکر فرمایا، فرمایا استعینوا بالصبر والصلاۃ، نماز تے صبر کو مدد لو۔ پر جدو آخر تے آیت دیواری آئی تے رب نے یہ نہیں فرمایا کہ میں نمازیاں تے صبر والے دے نال ہاں، بس رب نے فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا میں صبر والے دے نال ہاں۔ جے رب نمازیاں دے نال ہوندا نا تے یزیدیاں نو خیال ہونا سی نماز تے اسی بھی پڑھ رہے ہیں ہورے رب ساڈے نال ہے، پر رب نے فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا رب صبر والیاں دے نال ہے۔ رب دسنا چاہتا کہ وہ نمازاں پڑھ کے ظلم کری جا رہے، حسینی نمازاں پڑھ کے صبر کیتی جا رہے، رب نے فرمایا میں صبر والیاں دے نال ہاں۔ یعنی رب مینوں اور تہانوں دسنا چاہتا ہے میں کل بھی حسین دے نال ساں تے میں اج بھی حسین دے نال ہاں۔ انسان نو پتہ ہوئے نا کہ میرے نال 10 بندے نے، کوئی ایم این اے دا الیکشن لڑے تے انہوں 1 لاکھ ووٹ ملے تے انہوں خبر ہو جاندی ہے کہ 1 لاکھ بندہ میرے نال ہے۔ او یار جنہوں 1 لاکھ بندہ مل جائے 10 بندے مل جاون، او بندے نو بھروسہ ہوندا مان ہوندا کہ میرے نال 10 بندے کھڑے نے تے حسین دے مان دی کیا بات ہے کہ جنہوں پتہ سی کہ میرا رب میرے نال ہے۔ جتنا ادھر رب ہوئے ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والے دے نال ہے۔ قرآن چ اللہ نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ فرماتا جڑا صبر کرے نا انہوں میں بغیر حساب اجر دیواں گا۔ نماز پڑھے کسے حساب نہ لودا اجر ملے گا، حج کرے حساب کتاب کر کے اجر دیتا جائے گا، زکاة دیوے دی اعمال دے مطابق انہوں اجر دیتا جاوے گا۔ پر جب صبر دی باری آئی نا تو اللہ نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ فرماتا جب صبر والے آؤں گے نا تیرا فرمایا کہ فرشتوں ہٹ جاؤ انہوں نے میں آپ اجر دیواں گا، کیونکہ انہوں نے حساب کر کے نہیں دینا، اس صبر والے نے انہوں نے بغیر حساب اجر دینا ہے۔ سچی دسو سمندری والے ہو جڑا صبر کرے انہوں تیرا بغیر حساب اجر دینا ہے۔ اس حسین دے اجر دیاں گنتیاں کون کرے؟ وہ جڑا صبر ہی بے حساب کر گیا ہے، جدا صبر ہی بے حساب ہوئے وہ دے اجر دیاں گنتیاں کون کرے؟ جنہیں اکبر بھی واریا اصغر بھی واریا۔ یار میں پچھلے ہفتے 2 دن پہلے مدینہ چھڑ کے آیا تے جدو مدینہ ٹر دینا نا واپسی حاجی تے پھر گڈی تے بیٹھ کے مڑ گنبد خضرا ول ویکھ دن تے حاجی دی چیخاں نکل جاندیاں نے۔ 10 دن مدینے رہ کے آوے تو رو رو کے مڑ کے کہندے کملی والے آ پتہ نہیں مڑ آنا کہ نہیں ہونا، اے مدینے دے حوالیا ساری حاضری قبول کرے تو جلدی بلا لے آجے۔ حاجی جدو پلٹ کے واپس آندے نا تے گڈیاں چ بیٹھ کے مڑ گنبد خضرا ول ویکھ کے روندے نے۔ سمندری دے نوجوانوں جڑا 10 دن مدینے رہ آوے اودے کول مدینہ نہیں چھڑیا جاندا، تے جنہیں 56 سال مدینے گزارے ہوں، جنہیں نانے دے قدیاں تے بیٹھ کے مدینے دیاں گلیاں دی سیر کیتی ہوئے، جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے، جدی زہرہ ماں مدینے ہوئے، جدہ ویر حسن مدینے ہوئے، جدی شاہ سورہ بیٹی مدینے بسدی ہوئے، جدہ سارا کل خاندان تے کمبل مدینہ ہوئے، اس حسین نے کیمیں مدینہ چھڑے آوے گا؟
مدینہ چھڑن دا بھی دکھ ہے، اکبر دا بھی دکھ ہے، اصغر دا بھی دکھ ہے، قاسم دا بھی دکھ ہے، عباس دا بھی دکھ ہے، اور ورگے یار دا بھی دکھ ہے، وہاں بن عبداللہ کھڑک بھی ورگے بچپن دے بیلی دا بھی دکھ ہے، یار حسین سارے دکھ سن، پر واہ حسین میں تیری عظمت تو نثار جاواں، حبیب ابن مظاہر ورگے بچپن دے یار دے دکھ بھی سینے چ رکھے، پر پھر بھی حسین ڈولے نہیں تے اپنے قدمہ دے اتے آپ نے کھلو کے تے آسمان ورگے کے پوچھیا تے اکھیا تو راضی ہیں؟ اللہ فرما تو راضی ہیں؟ اکھیا میں تینوں سارا کچھ دے کے بھی راضیاں، قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی باریا، تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا، ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوئے انہوں دیا کرو، خیانت نہ کرے آجے، تے کربلا چ کھلو کے اکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا، اصغر تیری امانت تینوں دیتا، عباس تیری امانت تینوں دیتا، پھر قاسم و عباس دے کے دین سید ہاریا، اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا، سارا کچھ اپنے رانے تو تے اپنے رب دے نام تو قربان کر چھڑیا۔ ان کاری نے سار صاحب میرے بل ویکھ رہے نے کہ تسی ترنم کیوں نہیں لگا رہے؟ میں ایک دن جمعے چ ارادہ کر کے گھروں گیا کہ آج طبیعت طرح تھوڑی نساز ہے تے آج ترنم نہیں لگانا، بس انجی تقریر کرنی ہے، تو وہ تقریباً کو 35-40 منٹ میں بغیر ترنم تو تقریر کی تھی۔ آخری 5 منٹ جدو میں ترنم شروع کیتا تے ایک بابا اٹھ کے کہندا ہن پتہ لگا عمران آسی صاحب آئے نے، تو میں جب تک ترنم نہ لگاواں تو انہوں بھی تسلی نہیں ہوندی، جنہ مرضی گفتگو کر دے رہی ہے دوستاں دا ہوندہ ترنم میں سناون، تو میں انشاءاللہ بھی سنا دے مانگا، پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے، تو اسی بھی ترنم میں چاہو نا، اچھا بولو سبحان اللہ، ساڑھا سور سنن ہوندے ہو، میں بے سورہ بندہ نہیں آتے، میں بے سورے بندے نہ بیٹھا بھی نہیں کدے، اپنے سورانو تازہ کرو تو اچھا جا بولو سبحان اللہ، جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی پھڑو دا ہاتھ چکے تے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ، میں نہ پتہ لگے میں نبی پاک دے جون دے جاگ دے نہ غلامہ چ بیٹھا ہوں، اچھا بولو سبحان اللہ۔ آج جنہیں فیصلہ باد ہوئے کروڑے والے وائی نے اے منو روز سنن والے لوگن تے ان ڈاڑے لوگوں نے انہا منو اکھنا جو فلانی جگہ انی سبحان اللہ فلانی جگہ انی سبحان اللہ تے انہا کلو انی والے آئی ہو تے اے تو آڑے کلو بولو ہی نہیں، قاری صاحب کہندے نے لنگر بھی ہے تے لنگر بھی دے ماں کہ انشاءاللہ تو انہوں اللہ تعالیٰ حضور دے لنگر دے سانوں پہ پال دے، جڑا پلے آئے حضور دے لنگر تو بولو سبحان اللہ، یا اللہ جڑا یہ تو اچھا بولے اپنی امین الحاج کر کے آوے، ان سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے، اور اچھا بولو سبحان اللہ۔ کیمرے ویکھو گن لو کنے لگے ہوں تو گنے بھی نہیں جا رہے ماشاءاللہ، تے اجے میں گھر نہیں پہنچنا تھی نا میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دینی ہے تے تو انہوں ساری دنیا والیاں ویکھ لینا ہے تے امریکہ تو میں ہو کے آیا تے انگلینڈ میں جانا ہے ہوں تھوڑے دنوں تک تے جاپان بھی جانا ہے تے پوری دنیا دا میں دورہ کرنا ہے، تو انہوں نے آکھنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا گئے ہوتے اپنے گوانڈی تھوڑے کو بول دے نہیں، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ پروردگار نے فرمایا شہید زندہ یا مردہ نہ آکھے آجے، عرض کی تھی اللہ مردہ پہ آپ دیکھے آؤ، عرض کی تھی اللہ ٹکڑے ہوندے آیا آپ دیکھے آؤ، عرض کی تھی اللہ دا جنازہ بھی پڑیا قبر بھی بنائی بیوی بھی بیوائیں ہو گئی، وہ دے بچے یتیم ہو گئے دمال بھی تقسیم ہو گیا، عرض کی تھی اللہ مردہ بھی آپ دیکھے آؤ، روح تے جسم کی جدائی دا نام ہوتے، عرض کی تھی اللہ جسم کی روح کی جدائی ہو گئی، اللہ نے رشاد فرمایا پھر بھی مردہ نہیں کہنا، عرض کی تھی اللہ مردہ نہیں کہتے زندہ بھی مننے آؤ، عرض کی تھی اللہ پر کی میں زندہ ہے، نوجوانوں جدو امام حسین شہید کر کے آپ دا سر کار کے نیزے بھی نوک دے رکھ کے
یزیدی کربلا دے میدان چ نکلے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنے قرآن دی آیت دی آواز آ رہی میرے امام نے دے دی نوک تے پڑھیا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ اس آیت پاک دی آواز امام حسین دے لبا چے آئی فرمایا دنیا والیوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے فرمایا اللہ کہندہ شہید زندہ ہے فرمایا میں دے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا میرا نانا سچا نبی ہے میں شہید بھی جائے زندہ بھی جائے فرمایا آپ ایک میں قرآن پڑھ کے دس رہا شہید بھی آپ زندہ بھی آیت میں جڑی خطبے دے دوران پڑھی امام حسین نے نیدے دی نوک تے آیت قرآن دی پڑھی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ فرمایا او ظالموں آگیا وقت ہن ساڈے امتحان ختم ہو گئے تو ہاڈے امتحان شروع ہون والے او جڑے امتحان امام حسین تو بعد ہن کربلا والے تے یزیدیاں دے آئے نا اج میں انہاں دا تذکرہ کرن لگا نوجوانوں جدو امام علی مقام دا سارے اقدس اتارن واسطے جدو شمر آپ دے سینے تے بیٹھا نا توجہ ہے سارے دی شمر جدو امام حسین دے سینے تے بیٹھا ابن کثیر نے لکھا کہ امام حسین نے انہوں فرمایا کہ ذرا اپنے سینے تو کپڑا تے ہٹا انہیں اس طرح کر کے اپنے سینے تو جدو کپڑا ہٹایا تو امام حسین مسکرا پہ شمر کہنے لگا حسین میں تیرے سینے تے بیٹھا میں تیرا سر اتارن لگا تو مسکرا رہے ہیں تو آپ نے مسکرا کے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے انہیں آکھا تیرا نانا تے نبی ہے پر مسکرا کیوں رہے ہیں فرمایا ایک دن نانا جی نے فرمایا سی میں ویکھ لیا کہ ایک چتکبرے رنگ دا کتا دو رنگ دا کتا میری آل دے خون چ اپنا منہ پہ مار دے امام علی مقام نے فرمایا بچپن چ حدیث سنی تے آج یاد آئی آپ فرمایا جب تو میرے سینے تے آکے بیٹھو تو سر اتارن لگا تے میں نے نانے دی حدیث یاد آئی تے میں تینوں آکھا سینے تو کپڑا ہٹا سینے تو کپڑا ہٹایا تے تیرے سینے تے آپ نے فرمایا دو داغ نے یعنی کہ شمر نو پھل بیری دی بیماری سی تو سا ویکھیا ہوئے گا پھل بیری ہو جائے تے بندے دے انسان دے جسم دے رنگ دو ہو جاندے نے ایک کالا اور ایک سفید چونکہ شمر نو پھل بیری دی بیماری سی انہیں جب سینے تو کپڑا ہٹایا تے او دا جسم دو رنگ دا سی آپ نے فرمایا نانا سچا نبی ہے حضور نے فرمایا سی چتکبرے رنگ دا کتا میری آن دے خون چمو پہ مار دے آپ نے فرمایا او کتا شمر تو ہی ہے جڑا نبی دی آل دے خون دے نل اپنا ایمان دا بیڑا غرق کرنے لگئے شمر نو غصہ آیا انہیں امام علی مقام دے سر اقدس دے تلوار چلائی خولی تے شمر نے مل کے امام علی مقام دا سر اقدس اتاریا میری ملت نوجوانہ جدو امام حسین دا سر اقدس اتاریا اس ویلے خیمے چکی بڑی ہوگی گی اور میں تھوڑا جا رنگ پیش کرا جدو میں روزانہ گھروں نکلنا نا تو میری بیٹی روز میں نے پوچھ دی بابا آج کہاں جا رہے ہیں میں دسنا بیٹا آج میں فلان شہر جا رہے ہیں تو میری بیٹی فوراً اگلا سوال پوچھ دی بابا کدوں آؤ گے تو سے بھی کمہ تے صبح جاندے ہو تو یار باپ اپنی بیٹی نو آکھے نا میرے کپڑے استری کر دے تو بیٹیاں جلدی جلدی پوچھ دی انہیں ابو جی کتنے چلے ہو تو باپ دسے میں فلان جگہ چلے ہاں تو بیٹی جلدی جلدی دوسرا سوال پوچھ دی ابو جی کدوں آؤ گے میں نے سچی دس کربلا چ حسین کے دو ٹورے ہون گے تو حسین دی بیٹی سکینہ پہ پوچھا ہوئے گا نا ابو جی کتنے چلے ہو جب حسین نے فرمایا میں کربلا چلے ہاں تو سکینہ پوچھا ہوئے گا نا بابا کدوں آؤ گے کدوں آؤ گے تو کہ انہوں پتا سی جڑا جاندہ مڑ آؤں ہی کوئی نہیں وہ آؤں ہی کوئی نہیں حسین بھائی سکینہ نو سینے نہ لگایا حدیثیں جو سنا دیا نے عورت کہنے لگی سیدہ آ میرا پانی قبول کرے آگے سیدہ زین اپنے پانی ڈبے اندہ بیٹھے آؤ رو کے فرمان لگیا بی بی نہ جدھر حسین پیاسا ٹر جائیں ادھر کنو پانی نہیں پیتا جاندہ اب کدیے سیدہ دی ہے نہ کوئی عام بی بی نہیں کربلا دے پہلے شہید حضرت حرم بی بی آؤ وہ اپنا خون دے کہ کربلا جو حصہ پا گیا سیدہ میرا پانی قبول کرو میرا کربلا
لا کے حصہ پہ جائے سیدہ زینب پانی دا پیالہ بھر کے پانی والا ویکھ دیا رہی خیال آیا سکینہ نو پانی پلا دیواں سکینہ دے لباں دے نال پیالہ لگایا سکینہ کہن لگی پھپھی اماں پہلے تسی پی لو میں بعد وچ پی لواں گی فرمایا بیٹی تو چھوٹی ہے پہلے تو پی لے کہن لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے تے تواڈے نال چھوٹا میرا ویر زین اللہ دے ویر نے اج بخار دے نال دل دا بے ہوش ہے آؤ رل کے پانی پلاؤ چلنے آؤ سیدہ زینب امام زین اللہ دے دین دے خیمے تے آئی آؤ فرماتیاں پترا اٹھ یتیم ہو گیا ہے للے لبا دے نال پیالہ لگایا امام زین اللہ دے دین کہنے لگے اٹھیاں نال پیار کرنے والے کون ہیں فرمایا بخار نہ لگا کون تیری پھپھو زینب آئی آؤ امام زین اللہ دے دین نے پیالہ ہٹایا اب جی پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا فرمایا تم چھوٹا پہلے تو پی لے اب جی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو سیدہ زینب فرمایا سکینہ پانی پی لے اب جی میرے ویر نو پلا کے آئے ہو فرمایا کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا بل دوڑ گئی سیدہ زینب فرمایا سکینہ بیٹی کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے پھر اصغر میرے نالوں بھی چھوٹا ہے میں اپنے ویر اصغر میں پانی پلانے چلے آؤ انہوں بابا نے اوٹھے دفن کیتا سکینہ اصغر دی لاش ول دوڑ دی جا رہی سکینہ نو ٹھکر لگی پانی دا پیالہ کربلا دی تپدی دے تے ڈل گیا نوجوانوں ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں محمد بخش فرماتے نے طاقت ہوندیاں انہاں زور ملایا بیٹھے آئے من رضائی دنیا کو پیاسے ترے گئے دین دنیا دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا سائی پانی بھی ہے طاقت بھی پیندی ہے میں نے سچی دسو اسماعیل پیر دی ایڑی رگڑے تے پانی آب زمزم شروع ہو جائے یہ بھی تے اسماعیل دی اولاد ہے یہ بھی تے نسل حضرت اسماعیل دی سینا پانی یہ بھی منگوا سکتے رب کعبہ دی قسم میرے حسین صرف پانی میں اشارہ کر دو نا تے پانی اپنی ہاتھاں توڑ کے حسین دے خیمے جو گزر کے جاندہ ہے پر طاقت ہوندے زور میں لایا تے بیٹھے من رضائیں اللہ کی رضا کے خوش کرنا گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نا تے سیدہ زینب فرما دی کہ میں مغرب دی نماز پڑھی خیال آیا کہ ساری اللہ شام میدان کی بکھری اے جنگل کو جانور آ کے ساری اللہ شاہ نو نقصان نہ دے بے آپ نے لاشا کٹھیاں کیتیاں تے تلوار حسینی پکڑ کے نا تے آپ پہرا پہیاں دے دیا واہ زینب تیرے حوصلے تو صدقے جاما گھر چ ایک بیت ہوئے نیند نہیں آؤں دی آرام نہیں آؤں دا انہیں 72 لاشاں دا ڈھیر لگایا اوہ حسین نے تے 71 لاشاں بکھیاں سن زینب دے حوصلے بیخ جنہیں 72 بکھیاں اس زینب دے حوصلے بیخ جنہیں 72 لاشاں بکھیاں لاشاں دا ڈھیر لگا کے تلوار پکڑ کے پہرا دے رہی ہیں ادھی رات ڈھلی نا سیدہ زینب فرما دیا اچانک میں ویکھیا کہ ایک شتر سوار آ رہے ہیں وہ چہرے تے نقاب ہے اب آدھے کے فرما دیا آن والے ترا آرام للامی اگے مدینہ دے مسافر لیٹے ہوئے نہیں اگے محمد شیر لیٹے ہوئے نہیں وہ آن والا آیا تے قریب آ کے پوچھ رہے او دو لاشاں کے دیا نے
سیدہ زینب رو کے فرما دیا میرے ویر حسین دے پترہ دیا لاشاں نے. انہیں دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کر کے پوچھا آ لاشاں کیوں دیا نے؟ رو کے فرما دیا میں پردیسن دے پترہ دیا لاشاں نے. وہ آن والا ٹریا نا. سیدہ زینب آواز دے کے فرما دیا آن والے ساڑھا ہی پوچھ کے ٹر چلے ہیں. جاندی بار اپنا بھی دس جا تو کون ہے؟ نوجوانوں نے اپنے چہرے پر نقاب ہٹایا. سیدہ زینب کے ران رہ گئی آواز کے فرمایا تجھ غریب دانا نہ بچڑی تیرا پیران دیکھنے آیا اس ویلے کتھے سینا جدوں اسلر گیا ترہا کوئی اے نہ سمجھے داستان سنا دے نہیں کربلا صرف داستان نہیں. امام علی مقام دی شہادت ویلے کملی والے آئے. نوجوان ادھر حدیث پاک کا مطالعہ کیجئے. حضرت ام سلمہ فرما دیا نے باقی کربلا دے دن میں لیٹی آؤ فرما دیا میں خواب وچ ویکھیا نبی کریم علیہ السلام بڑے پریشان آئے. نبی کریم دی داڑھی وچ دھوڑ دے ذرے نے آپ دیا زلفاں وچ دھوڑ دے ذرے نے انج لگدا نبی پاک بڑے سفر تو واپس آئے نے. فرما دیا مرد کی دی کملی والے کتھوں آئے ہو؟ نبی کریم نے رو کے فرمایا ام سلمہ آج میرا حسین شہید ہو گیا میں کربلا وچ آ رہا ہوں. فرما دیا میری آنکھ کھل گئی اٹھ کے دیکھیا وہ جڑی بچپن دے اندر حسین دے بچپن دے اندر کیڑی ویلے جبریل نے کربلا دی مٹی لے کے آئے او جڑی میں شیشی چ کربلا دی مٹی بھر کے رکھی تے نبی کریم نے فرمایا سی ام سلمہ جدوں مٹی خون بن گئے سمجھی میرا حسین شہید ہو گیا. فرما دیا میں خواب وچ جاگی اٹھ کے جڑے ویلے شیشی ویکھی ساری مٹی خون بن گئی. ادا مطلب ہے کملی والے کربلا دے میدان تے آئے اپنے پتر حسین دیاں قربانیاں آپ دیکھیاں. میری ملت دے نوجوانوں ادھی رات ویلے سیدہ زینب فرما دیا نے کملی والے آ کے فرما رہے نے اے تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھنے آیا اس ویلے کتھے سینا جدوں اصغر گیا ترہا ساری رات جی میں گزاری یا زینب جان بھی آئی یا سکینہ بھی آئے خدا جاند آئے. آج پہلی رات امام علی مقام دے بغیر سیدہ زینب سکینہ نے گزاری آئی. یہ لمبی رات بچھوڑے والی گزری شہ بریاں خبر لیا وے کون محمد یہ سجنا دور گیا. بنایا روٹیاں بنائیاں تو یزید لشکر چلان ہو گیا کھانا تیار ہے آؤ سارے کھانا کھا لو. سارے یزیدی فوجی بیٹھ کے جدو کھانا کھامن لگے نا تے او سارا سالن خون بن گیا. ایک یزیدی نے آکے امام زین العابدین کو کوڑا ماریا 14 سال عمر ہوئے اج کل یتیم ہوئے مدینہ چھڑ کے پردیساں چاہ کے تے ریت دے زدیاں تے بیٹھے نے. بخار اتنا شدید ہے کہ بار بار بخار نہ غشی دے دورے آ رہے ہیں. بھوک بھی لگی ہے پیاس بھی ہے تے کوڑے بھی مارے جا رہے ہیں. کوڑا مار کے تے کہ یزیدی پوچھتا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے. آپ نے فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں. انہوں نے آکھیا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا ہے. صبح دی محنت کی تھی دوپہر ویلے جدوں کھانا کھامن لگے ہاں تے سارا سالن خون بن گیا ہے. امام زین العابدین نے فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا ہے. وہ کہنے لگا جڑا اونٹاں دی قطار وچ 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے.
امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرماندے ہو ظالموں نے کیوں دبا کیتا جے اودے تے بیٹھ کے تے میرا ویر اکبر مدینی آیا سی آپ نے فرمایا لو یزیدیو ہن رب دی قدرت دا ارادہ ہے کہ رب نے سانو جنہ ذبح کرانا سی تے امتحان لینا سی لے لیا ہن رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا فرمایا ہن ذبح ہون دیاں باریاں تہاڈیاں جے خدا دی قدرت دے قانون بدل گئے فرمایا تیاری کر لو ساڈا امتحان مک گیا تے تہاڈا امتحان شروع ہو گیا جے نوجوان سمندری دے رہن والے 11 محرم تے 12 محرم تک یزیدی کربلا دے میدان وچ رہے انہاں تیناں دناں چ انہاں ظالماں نے اپنی لاشاں کربلا دے میدان وچ ارد گرد دفن کر لئیاں مگر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پیاں نے جدو اپنی لاشاں دفن کر رہیاں تے اچانک یزیدیاں دے خیمیاں جو آواز آئی اے حسینیاں تے انہاں دے سارے قافلے والے نو گرفتار کر لو ہن آؤ میں تانوں قافلہ سناواں جڑا مدینے تو ٹریا سی تے کربلا دے میدان چ آیا آؤ ہن میں دساں کربلا تو مڑ مدینے تک کیویں آیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے چ لوہے دا توق پہنا دتا گیا رسول اللہ دیاں دیاں نو گرفتار کر کے اونٹاں دیاں پشتاں تے بٹھایا قاری نثار صاحب میں کتاب وچ پڑھیا کہ انہاں نے اونٹاں دی پشت تے گدی بھی نہیں رکھی تاکہ انہاں نو ہڈیاں چبھن تے انہاں نو درد ہو گئے جب اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا رسول اللہ دیاں دیاں نو او آخری اونٹ تے سیدہ سکینہ دے بیٹھن دی باری آئی 7 سال دی بیٹی تے دکھ کدے ویکھے نہیں سن ماں دی گود وچ کھیڈن والی تے پیو دے سینے تے سون والی انہیں دکھ ویکھے تے آج امام حسین نو ویکھن جی کر گئے تے باپ دا سر اتنی دور ہے کہ درمیان وچ اونٹاں دی قطار تے پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہتھاں وچ ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ظالمہ پکڑا دیتا باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پیا ڈگدا منظر دے ذرا اپنی اکھاں دے سامنے منظر تے لے آؤ 14 سال دی عمر ہو گئی اگے ویکھ دینے تے باپ دا سر نظر ہی آؤندے پیچھے ویکھ دینے تے محمد دیاں دیاں گرفتار نظر آؤندیاں امام زین العابدین کو بخار بھی بڑا شدید ہے جب ٹرن لگا نا قافلہ سیدہ زینب فرما دیا کہ زین العابدین پتر ظالمہ نو کہہ کہ جب ٹرن پہ جاندی والی میرے ویر حسین دی لاش دی کھولو گزرن میں جاندی والی ویر میں مل جاواں جدو قافلہ ٹریا تو سیدہ زینب امام زین العابدین دی لاش کو گزریاں اصول کی حال ہویا میرے کو تے الفاظ نہیں کہ منظر دیواں پر نوجوانہ میرا ایمان ہے کہ اندر بی بی زینب قید نہ بنے کے ہوئے شام والے جگوں چلی کم گیا سی عرش خدا مادا نل قبر رسول دی حلی قافلے جڑے ویلے کربلا دے میدان چوں نکلے آؤ سامنے ایک بستی آ گئی امام زین العابدین نے ویکھیا تے کسائی بکری پیا ذبح کردا اے بکری نو ذبح ہوندیا ویکھے کربلا یاد آ گیا فرمایا کسایا اس بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریا نو پانی پلا کے ذبح کریدا اے اینو میں پانی بھی پلایا اینو میں پٹھے بھی پائے نہیں امام زین العابدین رون لگ پہ فرمایا کہ ظالموں خوشی ہو جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا جی نوجوانوں کا قافلہ ٹردا جا رہا ہو جڑے ویلے سامنے کوفے دا بازار آیا ادھر ادھی رات ویلا سیدہ سکینہ سارا دن باپ وال ویکھدی رہی دور تو باپ دا چہرہ نظر ہی آوندا ہے نالے بابا بابا کہندی ہے نالے سیدہ سکینہ روئی جا رہی نوجوانوں جڑے ویلے رات دا ویلا ہو گیا اینی دوں تے سکینہ نہ بابا نظر ہی نہیں آ
رہے اپنے اونٹ کھڑی آ گئی کدھرے بابا دا چہرہ نظری آ جائے جنہیں اونٹ دی مہار پکڑی ہے اسے ظالم نے سیدہ سکینہ میں تھپڑ مارے آؤ سیدہ سکینہ اونٹ زمین سے ڈگ پئی آؤ نوجوانوں قافلہ ٹرتا جا رہا سکینہ بازاں پہ مار دی ہے میرے ویر اکبر میں نال لے جا قاسم ویرا نال لے جا عباس چاچا میں نال لے جاؤ آبادہ دے کے گلیاں پھو جان سکینہ دکھ گئی ہے نوجوان ادھر قافلہ ٹرتا جا رہا اچانک تھوڑی دیر دے بعد امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی بڑا زور لگا دینے نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے امام زین العابدین کو کھوڑا مارے آؤ کہنے لگا تیرا باپ قرآن پڑھ سکتے انہوں کچھ تیرا باپ ٹردا کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑے ارجو کی تھی بابا کھوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردی کیوں نہیں امام حسین دے لبا جو آواز آئی فرمایا پترہ کی میں ٹرا ہوں میری سکینہ اونٹ ڈگ پئی ہے امام زین العابدین فرمان لگے پھپھی اماں میرے پیران سے بیڑیاں آنے دوڑیا نہیں جانا ذرا بیچا جو سکینہ کچھ رہ گئی سیدہ زینب فرما دیا میں قافلے پہ پیچھے دوڑ نہیں آؤں فرما دیا پیچھے آ کے بیچے آؤں نکی جی سکینہ دی رات بلے ریتے لیٹی ہے اب آدھا دے کے کہہ رہی ہے بابا کوئی نہیں سندا بابا تسی رک جاؤ تو ادھی سکینہ ڈگ گئی ہے سیدہ زینب نے چکے سینے دے نال لگایا لے کے سکینہ نے اپنے اونٹ لے آیا بوٹی کی اٹھا کے تھکیاں دے کے سلایا نوجوانوں قافلہ گزر جا رہا جڑے بڑے کوفے دے بازار جو قافلہ گزرے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھدے نے نوجوان ایک اچانک مائی وڈیری اپنے گھر دے مکان وچ مارے آئی سیدہ زینب دے قریب آ کے انہیں سکی روٹی تے ٹکرے اگے کیتے کہنے لگی بیٹی کیسی لگنی ہے اب بھوکی تے پیاسی بھی لگنی ہے بیٹی یہ سکی روٹی تے ٹکر کھا لائے کہ او زینب جدے برگا سخی مدینہ جو کسے ویکھے آئی نہیں اج پردیساں وچ مائی نے سکی روٹی تے ٹکر پیش کیتے سیدہ زینب رو کے ٹکر ہٹا کے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی بندن والے والے فرما دیا اماں دیکھی کدھر صدقہ نہ آئے ہو گئے مائی سیدہ زینب دی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے رو کے فرما دیا نے اماں کہہ دیا ذاتہ نہیں پوچھ دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی ننو تیرے بھی جو مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے آج انہیں مہینے دے بعد پردیس میں جمعوں بنایا سیدہ زینب چیخ مار کے رون لگے پئیاں تو اتر کے مائی دے نالے دے گھر دے دروازے چبے گئیاں فرما دیا نے اماں دست مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے مائی رو کے کہنے لگی بیٹی کی بساؤ جدو جبان سا مدینے بس دی رہی ہوں میں سیدہ زارہ دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں برتن پہ دھوندی ساؤ سیدہ فرمان لگیاں بیٹی لٹھے دے رہنے والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے بڑی دیر سیدہ روندیاں رہی ہوں میں عرض کی تھی سیدہ روندیاں کیوں آپ نے فرمایا بی بی رون دی وجہ نہ پوچھ ایک میری گلی یاد رکھی کدے بیلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ جدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیوی ہو سکے انہاں پردیسیاں نو کھانا کھلا دیوی مائی کہنے لگی اج وڈیری ہو گئیاں اچانک آباد قیدیاں دا قافلہ پہ گزردا ہے محمد دی بیٹی زارہ دی گلی یاد آئی میں گھر کے دیکھا پانی بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں سکی روٹی جو دو ٹکر ملے وہی لے کے آ گئی سیدہ زینب سن کے روندیاں رہی فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سنا دے مائی کہنے لگی بیٹی جدوں میں مدینے بس دی رہی ہوں سیدہ زارہ دی ایک چھوٹی جی بیٹی زینب نانو لوریاں بھی دے دی رہی سیدہ زینب رو کے فرمان لگی اماں ذرا دھیان نال ویکھ
کنوں لوریاں دیندی رہی ہیں نہ محمد ہی ہوئی دوتری زینب مائی دیاں چیخ نکل گئی عرض کر دیئے یا اللہ کیڑے دن وخینی کنہ دبا حیاء عورتاں دا نام کدے لوگا مدارج نہیں سی لے آؤ اے ظالم نبی دیاں دیاں نو بازارج قیدی بنا کے لے آئے نہیں قدم پھڑ کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں تیری ماں بھی نوکرانی آؤ سیدہ جدو کوفیاں واسطے بدعا کرو میرے واسطے دعا کر کے جایا سیدہ زینب نے ڈولی پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والیا اس مہینے پردیساں کے سنے اپنا پرونا بنائے جب معاشر دا میدان آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ کے بگی جو دلو پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کرے دے کہ رب کرے بڑے آیا قیدی بن کے شامن چلی آؤں او علی دیاں جائیاں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے رہے یہ حسن کے جنہ دے گھر جا حیاء دی وجہ تو جبریل بھی نہیں سی آؤگا پر آج ظالم اونا رسول اللہ دیاں دیانوں قیدی بنا کے تے ملک کوفہ تو شام دے بازاراں میں چلے آئے میری ملت دے نوجوانوں قافلہ ملک شام بل ٹوریا نہ جدوں ابن زیاد نے ٹوریا رستے دے اندر بڑے شمار واقعات گزرے ایک جنگل بھی گزرے توجہ ہے جی میں جدوں واقع کربلا یا کربلا دے بعد دی واپسی سناوا میں کدے اپنے سامنے انہوں مخاطب کر کے نہیں آکھا کہ سبحان اللہ کہوں بولو بس میں کہنا توجہ نہ سنو کہ کربلا دے بعد بھی ایک کربلا ہے جڑی زین العابدین تے زینب نے ویکھی میں اس کربلا دا ذکر کر رہا ہوں ہزارہ میل دا سفر کرنا پھر اونٹا دیا پشتاں تے بیٹھ کے کرنا تے پیدل کرنا دکھ تے پہلے ہی بڑے سن پر یزید ظالم نے ظلمہ دی حد کر دیتی پر واہ حسینیوں تو ساں بھی صبر دی حد کر دیتی امام زین العابدین فرماتے نے قافلہ گزر رہا ساڑا ایک جنگل چو گزرے تے خولی یزید دا فوجی ابن سعد نے کہنے لگا کہ ایسے جنگل دے کنارے تو بالکل قریب میرا گاؤں ہے تو اجازت دے میں تو تسی آج رات جنگل چو گزارو تو میں اپنی بیوی بچے انہوں میں لاؤں اور جب چھٹی لے کے ٹوریا تے ابن سعد نے کہنے لگا سی جنگل بیچاں تے حسین دا سر تو اپنے نال لے جا کدھر کوئی حملہ نہ کر دے بے ساڑھے کو سارے حسین نہ لے جا بے اس سر تے اساں یزید نے وخا کے انعام لینے خولی ظالم امام حسین دا سر اقدس لے کے جدو ادھی رات میں گھر پہنچیا تو انہیں بیکھیا کہ بیوی بچے ستے آرام کر رہے انہیں بیکھیا کہ امام حسین دا سر کتے رکھا انہیں تندور دا ڈھکن اٹھایا تو امام حسین دا سر اقدس تندور چرک دیتا آپ جا کے خولی کمرے چل لیٹ گیا انہوں نیند آگئی کتابہ چل لکھیا کہ دی بیوی بڑی اللہ والی سی تحجد گزار تے 5 وقت دی نمازی سی او دی بیوی جدو تحجد دی نماز پڑھن واسطے اٹھی تو نے بیکھیا کہ تندور جو اگ دے شولے پہ نکل رہے اس بی بی نے خیال آیا کہ میں تے رات تندور بجھا کے سوتی سی دوڑ کے جدو تندور دے قریب آئی تو نے ڈھکن اٹھا کے بیکھیا تے یہ اگ دے شولے نہیں حسین دے متھے دا نور تے چمکدا ہے اس عورت نے بیکھا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے تے سیدہ زہرا پاک امام حسین دا سر اقدس اپنی گود چلا کے تے زلفاں پتوں کربلا دی ریت صاف کر رہیاں تے نالے رو رہیاں اما خدیجۃ الکبریٰ حسین دی نانی بھی آئیاں حضرت بی بی آسیہ بھی آئیاں تے اما حاجرہ بھی آئیاں
بی بی نے پہچان لیا تے دوڑ کے کمرے چ بئی گئی تے ویکھیا دے شوہر خولی ستا ہے انہیں منہ تے تھپڑ ماریا خولی جدو نیند خمار چ اٹھیا اپنی بیوی نو پوچھدا مینوں کیوں پہ مارنی ہے تے بیوی پوچھدی ہے وے ظالما کتھوں آیا ہے کہنے لگا کہ میں معاذ اللہ حکومت دے باغیاں دے نال جنگ کر کے آیا وہ بول کے کہنے لگی جنوں تو باغی پہ کہنا ہے وہ تے مسجد نبی دا نمازی ہے خولی اٹھ کے بیٹھ گیا تے بیوی نے پوچھدا تو کیویں جاننی ہے تو تک کدے کوفے چ باہر نہیں گئی تے تو حسین نو کیویں جاننی ہے کہنے لگی ظالما یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی سا کہندی جد میں کعبے گئی نا تے طواف کعبہ کر کے جد میں حجر اسود دا بوسہ لین لگی تے اتھے رش بڑا سی میں تھوڑی سائیڈ پہ ہو کے بیٹھ گئی کہ رش تھوڑا ہوئے گا تے حجر اسود دا بوسہ لواں گی اچانک میں دیکھا کہ ایک نوری شکل والا کعبے چایا تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے تے میں لوگوں نے پوچھا لوگو اے حجر اسود نو چھوڑ کے کدے قدم پہ چوم دے ہو تو لوگ آکھا بی بی تینوں نہیں پتا کون ہے آکھا مینوں نہیں پتا کون ہے تے لوگ کہنے لگے بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا نا اے او حسین ہے جنہوں محمد نے 8 سال چومیا ہے اے نبی دا دوترا حسین ہے کہنے لگی میں مکے گئی تے میں حسین دی زیارت کر کے آئی سا کہنے لگی بے ظالمہ بے حسین دا سر اتار کے لے آیا ہے اب ایک میرے گھڑ وچ سیدہ زہرا روندیاں آئیاں نے اب ایک آما خدیجۃ الکبریٰ آئیاں نے اب ایک حسین نے عالی مقام دا کام لے کے تے حضرت بی بی حاجرہ تے آسی آئیاں نے اور بی بی بول کے کہنے لگی بے ظالمہ دنیا دی دولت لی حسین دا سر اتار دیتے ہی کہنے لگی جے حسین دی قدر بکھنیاں تے جا کدے مکے تے مدینے جا کہنے لگی تو حسین دی ظلف دا ایک وال کٹ کے لے جاندو نا تے مدینے جا کے کہندا آ حسین دی ظلف دا والے تے لوگاں نے تینوں سونے چ تول کے حسین دا وال خرید لینا سے کہنے لگی بے ظالمہ جے تینوں دنیا دی اینی بھوک سی تے حسین دا سر نہ اتار دا ایک وال ہی اتار کے لے جاندو تینوں ساری دولت مل جاندی انہیں آکھا بے قدریا بے حسین دی قدر نہیں کیتی او بی بی چھڑ کے تے دروازے وال ٹر پئی خولی آواز دے کے کہنے لگا کتھے چلی ہے کہنے لگی تو نبی دی آل دا دشمن تیرا میرا رشتہ کوئی نہیں میں قیامت نو سیدہ زہرا نو منہ کڑا بکھانا ہے خولی بلا کے کہنے لگا اپنے بچیاں دا تے خیال کر تے بی بی بول کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کرا نوجوانوں میں کتابت پڑھیا کہ اس دن تو بعد اس عورت نو کسے دیکھیا نہیں اس عورت نے خورے کتھے جنگلہ چ جا کے تے ککھاں دی کلی پا کے تے تسبیح تے حسین دے نام دا ورد کر کے زندگی گزار دیتی صبح خولی امام حسین دا سر لے کے قافلے چایا تے آکے ابن سعد نو کہنے لگا کہ میرا دین تے اوتھے کربلا کی تباہ ہو گیا اج میری دنیا بھی تباہ ہو گئی نہ گھر بچیا تے نہ باہر بچیا دین بھی گیا تے دنیا بھی گئی بیوی بھی بچے چھوڑ کے چلی گئی گرامی قدر حضرات رستے چ ہن کیڑے واقعات گزرے پھر کدے عرض کرانگا پر جدو یزید دے دربار چ لٹیا پٹیا قافلہ پہنچیا نا تے یزید اپنے تخت تے بیٹھا سی امام حسین دا سر اقدس تھالے چ رکھ کے یزید نو پیش کیتا گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے ایک صحابی رسول بیٹھے تڑپ کے فرمان لگے ظالماں نہ مار انہاں ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھی آئی یزید کہنے لگا جے تو صحابی نہ ہوندے میں تیرے ٹکڑے کر دیتا تے آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے پلے یزید امام زین العابدین نو جڑے ویلے پیش کیتا گیا تے پیراں چ بیڑیاں ہتھاں چ ہاتھ کھڑیاں گلے چ لوہے دا تاؤ کے یزید نے حکم دیتا کہ ڈھول بجاؤ تبلے بجاؤ انہاں تبلے تے ڈھول بجانے شروع کر دیتے یزید اپنی جھوٹی فتح دے جشن منا رہا امام زین العابدین بلوے کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے آپ نے فرمایا کیویں کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ تے میں تخت تے بیٹھا اور ویکھ میرے ڈھول تے میرے نکارے پہ وجدے نہیں امام زین العابدین خاموش ہو گئے تے ادھر دمشق دی جامعہ مسجد وچوں اذان دی آواز آئی مؤذن نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر
امام زین العابدین بھی فرماتے ہیں اللہ اکبر اللہ اکبر. مؤذن نے پڑھا اشہد ان لا الہ الا اللہ. حضرت امام زین العابدین نے بھی فرمایا اشہد ان لا الہ الا اللہ. مؤذن نے پڑھا اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں کھڑکا کے فرما لگے او اذان دین والیا تینوں ایس محمد دی قسم ایتھے چپ کر جا. چپ کیتا تے امام زین العابدین یزید والے کے فرمان لگے میرے مولا ان کا نیک اعمال کرنے کی توفیق عطا فرما. میرے مولا جنہوں نے یہ اہتمام کیتا ہے 1 روپیہ دلا کے ہزار تک لکھاں تک جمع کیتا ہے. میرے مولا سب نے کاغذاں کوششوں قبول و منظور فرما. میرے مولا سب نے کامیابی کامرانی عطا فرما. سب دربار کی خیر فرما. ملک پاکستان کی خیر فرما. میرے مولا ملک پاکستان کی خیر فرما. عالم اسلام مولا فرما. صابر ولی سون ان دی والدہ مرحومہ دی کامل جنہ دے والدین چلے گئے میرے مولا سب دی بخشش فرما. جنہ دے والدین حیات نے سنسارن اپنے والدین کی خدمت کرنے دی توفیق عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ علی حبیبہ سیدنا و مولانا محمد